الحمد لله رب العالمين سبحان اللہ والصلاة والسلام على سيد المرسلين ماشاء اللہ وعلى آله وأصحابه وأزواجه وبناته وأهل بيته أجمعين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا مبارک إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين درود شریف ما صليت واجب الاحترام علماء کرام اج دے اس پروگرام دے اندر تشریف لے آئے ہوئے تمام احباب بزرگ بھائی دوست سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے مبارک اور مقدس عنوان تے اج دا ایک خوبصورت پروگرام جڑا ہر
پہلو دے لحاظ نال بھرپور پروگرام ہے۔ میں تمام منتظمین جلسہ نو مبارکباد پیش کردہ اور جڑے حضرات اج تشریف لے آئے ہیں انہاں نو بھی مبارکباد ہوئے کہ اللہ انہاں دا آونا بیٹھنا سننا قبول اور منظور فرما لے۔ انتہائی اختصار دے نال وقت دی کمی نو محسوس کریں دے ہویاں اس پروگرام دے عنوان دے مطابق چند ضروری گزارشات تواڈے سامنے عرض کرنے دا ارادہ ہے۔ تساں دعا کرو اللہ مینو قرآن و سنت دے مطابق آکھن دی توفیق عطا فرماوے۔ کچھ تواڈے اس شہر دا اور علاقے دا جڑا ماحول میں سنیا ہے اس ماحول نو بھی مد نظر رکھ کے تواڈے سامنے کچھ گلاں عرض کرنیاں۔ چونکہ پروپیگنڈے دا دور ہے جیڑا بندہ زیادہ پروپیگنڈا کر لے لوگاں دے کناں نو بھر لے او اج کل دے دور دے اندر کامیاب سدیلا ہے۔ اور میں اج کوشش کرساں کہ اس پروپیگنڈے دے اثرات نو کسے طریقے نال تواڈے ذہناں تو محو کر دیواں۔ وہ جڑی چھاپ لگی ہوئی ہے اللہ کرے وہ چھاپ لے جائے۔ تو آکھو آمین۔ اے پروپیگنڈا کوئی اج دا نہیں، اس دی بنیاد بڑی پرانی ہے۔ جس نے بھی حق بیان کیتا اور اعلان حق کیتا اس دے خلاف منصوبے پروپیگنڈے گلاں سازشاں بازاراں دے اندر گلیاں دے اندر بیٹھگاں دے اندر دکاناں دے اندر اپنے ڈیریاں دے اتے بہ کے اس حق بیان کرنے والے دے خلاف ہمیشہ اے پروپیگنڈے ہوندے رہے اور قیامت تک ہوندے رہنے۔ جس ہستی اور جیڑی شخصیت دا اج تواڈے سامنے میں ذکر کرنا، جس شخصیت نو اللہ نے ہر پہلو دے اندر ہر زاویے دے اندر ہر مقام دے اتے ہر میدان دے اندر ہر مجلس دے اندر ہر عالم دے اندر ہر دور دے اندر ہر جہان دے اندر رب نے اس نو اچا ہی بنایا ہے۔ تو آکھو نا سارے سبحان اللہ۔ جس شخصیت دا آج میں تذکرہ کرنا اس شخصیت نو تساں جیڑے مقام تے ویکھو جس نظر نال ویکھو جس زاویے نال ویکھو
جیڑی جماعت دے اندر ویکھو اگر تو اس نو انسانہ دے اندر ویکھیں، جنہ دے اندر ویکھیں، فرشیاں دے اندر ویکھیں، عرشیاں دے اندر ویکھیں، اس شخصیت نو اگر تو عالم ارواح دے اندر ویکھیں، عالم برزخ دے اندر ویکھیں، عالم دنیا دے اندر ویکھیں، عالم حشر دے اندر ویکھیں، اس پیغمبر نو اگر تو آمنہ دے گھر دے اندر ویکھیں یا حلیمہ سعدیہ دے گھر دے اندر ویکھیں، آکھو سارے سبحان اللہ، اس نو بچپن دے اندر ویکھیں، لڑکپن دے اندر ویکھیں، جوانی دے اندر ویکھیں، شباب دے اندر ویکھیں، بڑھاپے دے اندر ویکھیں، اس شخصیت نو اگر تو مکے دے اندر ویکھیں، طائف دے اندر ویکھیں، مدینے دے اندر ویکھیں، اس شخصیت نو اگر تو پہاڑاں دے اتے ویکھیں، اس شخصیت نو اگر تو غار ہرا دے اندر ویکھیں یا غار سور تے ویکھیں، آکھو سارے سبحان اللہ، اس شخصیت نو صحرا دے اتے ویکھ، اس شخصیت نو جنگلاں دے اندر ویکھ، اس شخصیت نو فضاواں دے اندر ویکھ، ہواواں دے اندر ویکھ، اس شخصیت نو مسجد نبوی دے اندر ویکھ یا بیت المقدس دے اندر ویکھ، آکھو سارے سبحان اللہ، ذرا چھاپ لا دے بھی ہے نا جائے، کیا خیال ہے؟ ادھر چھاپ لگی ہوئی ہے نا، یہ باطل اور باطل دی چھاپ لامنی بڑی سوکھی ہوندی تے حق دی چھاپ لامنی بڑی، بولو صحیح یار، اوکھی ہوندی ہے۔ یہ جڑا رنگ چڑھدا ہے حق والا، رنگ چڑھ جاوے سچ والا، اے لامنا اوکھا ہوندا ہے۔ میں آکھیا اس شخصیت نو ویکھ، میدانہ دے اندر ویکھ، بر دے اندر ویکھ، بحر دے اندر ویکھ، شجر دے اندر ویکھ، حجر دے اندر ویکھ، اس پیغمبر نو زمین دے اتے ویکھ، آسمانہ تے ویکھ، پہلے دوجے تریجے سارے آسمانہ تے ویکھ، میں آکھیا نہیں سمجھ آئی تا اس پیغمبر نو سدرت المنتہا تے ویکھ۔ اگر تیرے ذہن تے کہیں کوئی چھاپ لائیے نا، اجو لامنی پوسی، آکھو نا اجو لامنی پوسی، کوئی ساڑے مسئلہ کالا بیٹھا کہ اور مسئلہ کالا بیٹھا، اس نو اساں ویلکم آکھ دیاں، اہلاً و سہلاً، جی آیا نو خیر راگلے، انہی آکھیے نا، خوش آمدید، کوئی پرایا نہیں ساڑا، تو سانو پرایا سمجھیا، اساں تینو پرایا نہیں سمجھ دے، تو سانو متہم کرے، تو سانو گالیاں کٹے، تو بازاراں دے اندر کھلو کے انگلیاں چاہیں، آوازیں کسیں، ساڑی پگڑیاں دے اتے ہاتھ پاویں، پگڑیاں نو اچھالن دی کوشش کریں، ساڑے بارے کوئی گلاں کریں، فتوے لاویں، فلانا انج فلانا انج، اساں تینو کچھ نہیں آکھنا، انہاں گلاں دے مقابلے دے اندر تینو مندہ نہیں کرنا، تینو برا بھلا نہیں آکھنا، ساڑی دعا اے وے یا اللہ سب نو ہدایت بھی دے دے تے صراط مستقیم تے بھی چلا دے، آکھو آمین سارے، اچھی آکھو آمین۔ اسا کیوں کہنو اکھاں یار یہ پرایا ہے، اسا نہیں پرایا دے اس نو، وہ دن صبح کا بھولا شام گھر آ جائے تو اسے بھولا، اور بولو صحیح، اس نے بھولا آ گیا نا گھر، کوئی گل نہیں، بھول گیا، پروپیگنڈے دا شکار ہو گیا، کہ اس نے آکھیا انجن نبیاں نو نہیں مندے، نبیاں دی گستاخی کر دیں، نبیاں دی بے ادبی کر دیں، نبی نو اپنا بھرا سمجھ دیں، نبی نو اپنے جیا سمجھ دیں،
تینوں پروپیگنڈے نال آکھیا گیا نبی دی توہین کر دین نبی دے بارے انج کر دین ولیاں نو نہیں مندے درود نہیں مندے سلام نہیں مندے میں اس وقت باوضو ہو کے تینوں آکھنا اور سارا پروپیگنڈا ہی رب دی قسم ہے منو رب زندہ زمین دے اندر دفن کر دے وے جے پیغمبر نو اسا ادب اور احترام نال انہاں دا نام ہی نہ چاہیے الحمدللہ ساڑھے دلہ دے احترام ادب ہے لیکن ساڑھے کل پوچھ تا صحیح ہے آج کل تے بڑا جدید دور ہے سامنے نے پوچھ سکتا تھا اور موبائل تے ہی پوچھ لے آج تا صرف موبائل تو ان جاگے آمنے سامنے ہو کے پوچھ لے آن لائن ہو کے پوچھ لے ساڑھے کل پوچھو کہ اساں پیغمبر نو کے مندیاں آمنہ دے لال نو کی میں مندیاں عبداللہ دے در یتیم نو کی میں مندیاں عبد المطلب دے پوترے نو کی میں مندیاں اور حسنین دے نانے نو کے مندیاں اور فاطمہ رقیہ کلثوم تے زینب دے بابے نو کی میں مندیاں اور علی دے مقتدہ نو کی میں مندیاں اور صحابہ دے امام نو کی میں مندیاں ساڑھے کل پوچھا کہ پوچھنا تیرا حق کے یہ نہ پوچھ سیں گلہ کرے سے پروں پروں ایک غیبت بن سی بولو کہ بن سی فلانا انج تے فلانا انج فلانا مولوی انج تے فلانا مولوی انج کہیں دی گل تے بھروسہ نہ کر میں اس شخصیت دی گل کردہ پیا اس شخصیت دی گل کریں دا پیا جیڑا زمین دے اتے تے ساریاں تو آلہ زمین دے اتے تے ساریاں تو مقام تے مرتبے تے عزت دے اندر بولو آلہ اور جیڑا زمین تے ٹوڑ پوے جیڑی شخصیت والا او اتنی بلند ذات والا اور زمین دے اتے جیڑے مقام تے اپنا پیر چ رکھے رب اس زمین دیا قسمہ آسمانہ تے چاہے اڑے کل پوچھ او تو وکھرا رہ گیا پیغمبر دی ذات وکھری رہ گئی پیغمبر دا جسم وکھرا رہ گیا پیغمبر دا جسد اتھر وکھرا رہ گیا اور میرے پیغمبر دے پیران دے تلوے جیڑی زمین تے لگ جاویں رب قرآن کے اندر آکھے لا اقسم بہذا البلد قرآن رب کیا کیا پیغمبر اس زمین تے مکے دی قسم ہے جس زمین تے مکے دے اتے تو ٹرتا بدا ہوندہ پیغمبر دا مقام تے اپنی جگہ تے جس مکے دے اتے مکے دے شہر دے اندر کیونکہ مکہ محترم ہے کہ کوئی نہ بولو مقدس ہے کہ کوئی نہ برکت والا شہر ہے کہ کوئی نہ شروع دا مڈو لا دا ان اول بیت وضع للناس للذی ببکہ پہلا گھر بیت اللہ جیڑا رب نے تعمیر کیتا او کتھے تعمیر کیتا ببکہ مکے دے اندر مکے دے اندر بابرکت بنایا رب بیت اللہ بنا کے وقت بیت اللہ دے اندر حج اسود بھی ہویا بیت اللہ دے اتے غلاف بھی چڑھنے ہیں بولو صحیح بیت اللہ دے نال ونج کے سینہ بھی بولو چمڑے دیا کہ وہ نہ چمڑے دے سینہ نہ لا کے ہاں جی ملتزم تے یہ سارے حق کہہ دیں بولو بیت اللہ دے اچھی آواز نہ بول بیت اللہ دے اندر حجر اسود چوم لے کہندہ حکم رب دا بیت اللہ دا طواف کر کہندہ حکم رب دا بیت اللہ تے غلاف چڑھا کہندہ حکم رب دا بیت اللہ دے اندر روشنیاں کر قمقمے جلا چراغ جلا کہندہ حکم اے سارے حقوق میرے رب دے گھر دے تے وطا متا کدائیں اے حق بیت اللہ والے کہیں ہور جاتے ودا تقسیم کرے کہیں ہور جانو ودا چمدہ رامے کہیں ہور جگہ تے سینہ چمٹا میں کہیں ہور جگہ تے چراغاں کرے کہیں ہور جگہ تے ٹیوے بالے اے سارے دے سارے حق کیڑے آکھو بیت اللہ کہہ دے بھئی بڑا مبارک اور مقدس کرے لیکن رب پہلے
اس مکے شہر دیاں قسماں کوئی نہیں چاہیے، وہ نہیں چاہیے۔ مقام ابراہیم کتھے؟ وہ بولو تو صحیح۔ حتیم کتھے؟ صفا تے مروہ کتھے؟ کوئی انہیں شرم تو انہیں ہاں کریں در آنکھ میں پتہ دے ہی نہ ہو تو آنکھوں سارا پتہ۔ اور جب وہ حج کر کے بابا آئے اس کو پوچھا ہی سنا بابا جی حج کر آئے ہو؟ اس کا کہ ڈاڑی سونی آتی تھی۔ اس کا کہ صفا مروہ دے بارے دس۔ اس کا کہ مولوی صاحب کے پوچھ دے ہو بڑی سونیاں صفا ہے۔ اس سمجھا میں صفا بھی صفا ہے۔ اس پوچھے حجر اسود دے بارے سنا۔ اس کا کہ پوچھتا حجر اسود؟ انج من ملیا نا حجر اسود گاٹے لا کے وہ من چمدا ہی تے میں اس نو چمدا ہے، چھوڑیندا ہی نہیں من۔ صفا تے مروہ اٹھے، بولو صفا تے مروہ اٹھے، مقام ابراہیم اٹھے، حتیم اٹھے، بیت اللہ اٹھے، اور بڑے بڑے انبیاء دیاں قبراں اٹھے۔ میں آکھیا مینا اٹھے، مزدلفہ اٹھے، عرفات اٹھے۔ ربا پہلے مکے شہر دیاں قسمہ کیوں نہیں چاہیاں تو؟ بیت اللہ تیرا گھر اٹھے، اے ساریاں شیاں دے ہوندیاں تو مکے دی قسمہ کیوں نہیں چاہیاں؟ رب آکھیا میں اس ویلے قسمہ چاہیاں، اس ویلے میں سوما چاہیاں جیڑے ویلے میرا محمد یتیم کریم اتھے مکے دے اندر ٹردا ہے، اس ویلے میں نو مکہ بھی سونا لگدا ہے تے محمد بھی سونا لگدا ہے۔ میرے کول پوچھا کہ انہاں علماء کرام کول پوچھو کتنا مندے ہو؟ یہ شخصیت ایو جئی شخصیت رب نے کائنات وچ بڑھائی۔ اچھی آواز تھوڑے کو میں یہ گواہیاں لڑیاں گواہیاں۔ کوئی بنایا رب کسے نو بنایا تے تو آکھے نکا بھرا سمجھ دیں؟ جیڑا پیغمبر نو سونا جیڑا پیغمبر نو نکا بھرا سمجھے اے مسلمان پوچھتے صحیح میرے کو لوگ میرے جیا مولوی صاحب تو اپنے آپ دیوتے نبی علیہ السلام نو کیتا میرے جیا اساں نہ آکھ سکدے؟ بولو اساں گرمیاں دا موسم ہوئے گرمی ہوئے ہن من بھی پگا رہا کھلوتا کہ کوئی نہ تے لوگ آدھے مولی دا پگھر نکلے نا تاں سوات آندا پگھر کڈے تینو مینو پسینہ آوے پگھر آوے مولوی نو آوے پیر نو آوے ملک نو آوے چودھری نو آوے سردار نو آوے کسے نو آگے اور لوگ نفرت کر دیں اور تیرے پگھر وچوں بدبو پئی آندی ہے اور میں تینوں اس شخصیت دا حال سناواں تیرے میرے پگھر دے وچوں بدبو آوے تے آمنہ دے لال دے پگھر وچوں خوشبو آوے۔ کیوں بھائی پیغمبر تو اپنی جاتے رہ گیا وہ تو اتھے آندہ ہی کوئی نہ پہ حال ہے میں تو اتھے آیا بھی نہیں میں تو حالے پیغمبر دے آسے پاسے بدا میرے پیغمبر دس یمین و یسار بھی پاک ہے اچھی آواز نہ بولو یمین بھی پاک تے یسار بھی جنوب بھی پاک ہے تے شمال بھی پاک ہے تے فوق و قدام و خلف و امام بھی پاک ہے میرے پیغمبر دا وجود بھی پاک میرے پیغمبر دا جسد اتھر بھی پاک میرے پیارے پیغمبر دی روح بھی پاک میرے پیغمبر دا چلنا پھرنا بھی پاک میرے پیغمبر دا سومنا تے جاگنا بھی اچھی آواز نہ بول اٹھنا تے بامنا بھی سومنا تے جاگنا بھی کاروبار بھی میرے پیغمبر دا رومنا بھی ہنسنا بھی تبسم کرنا بھی میرے پیغمبر دی نماز بھی عبادات بھی اعمال بھی میں کتھے کتھے تینوں آکھاں اور میرے پیغمبر دا حسب بھی میرے پیغمبر دا نسب بھی میرے پیغمبر دا خاندان بھی چلتے چلتے آکھاں اور میرے پیغمبر دے اصحاب بھی
اور حسن بھی، حسین بھی، فاطمہ بھی، زینب بھی، رقیہ بھی، کلثوم بھی، ابو بکر بھی، عثمان بھی، عمر بھی، علی بھی، اور میرے پیغمبر دا ایک صحابی بھی پاک ہے۔ میں تا پیغمبر دے حالے وجود نال گل ہی نہیں کیتی، میں تے اس دے علم دے بارے نہیں آکھدا پیا، اس دے اعمال دے بارے نہیں آکھدا پیا، اس دے کردار دے بارے نہیں آکھدا پیا، اس دے اخلاق دے بارے نہیں آکھدا پیا، میرے پیغمبر دے بول دے بارے میں حالے کچھ نہیں آکھیا، میرے پیغمبر دے اشارے دے بارے کچھ نہیں آکھیا، ورنہ میرے پیغمبر دا اشارہ ہوئے۔ کیا خیال ہے؟ میں جو بتاؤں تھوڑے تھے شہر دے اندر اکڑ ہے، کیا دیو؟ یہ تھوڑی اکڑ ختم ہی کر چھوڑا، تھوڑے نیمے بھی ہو ونجو یار۔ بعض دفعہ نامہ دا ہی بڑا اثر ہوندا ہے، نامہ دا ہی بڑا اثر ہوندا۔ اکڑ اللہ نو پسند آجزی، یہ وے آجزی تے کہ ساری چنگی ہوندی ہے، یہ گل ہے آج پسند آئی پئی ہے جی۔ اللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ آج میں انشاءاللہ وہ پہلی گل ہے کوشش کرساں، اور جی میں صرف مشہوریاں نہیں آنیاں کیا دینا بعد استعمال کرو تو سارے داغ جیڑا سخت داغ بھی ہوئے اس میں ہلکے ہوئندہ، اور جیڑا اللہ نے قرآن تے اپنے پیغمبر دا فرمان دیتا خدا دی قسم میں بڑے بڑے داغ دھپے شرک و بدعات آلے ہومن تے پاک کر دینا۔ سلجھو وَيُزَكِّيهِمْ، یہ اس کے اندر آسی وَيُزَكِّيهِمْ۔ ہاں جی کتھے گل آئی بلا؟ اس واسطے کہ آج کل دیسی دور تو ختم ہو گیا، ولیتی دور ٹر رہا، ولیتی دور ہے۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کتنے بلند و شان والے نہیں آتے، کسے جگہ تو منجے یا میں منجا، چونکہ توڑے بارے دباتی کچھ نہ آکسی کوئی، لیکن کوئی مولوی ہوئے نا، کوئی چنگا قد آور شخصیت ہوئے، وی آئی پی بندہ ہوئے، کہ ہوئے وی آئی پی بندہ ہوئے، انگلی چاہے نا انگلی لوگ اکثر یارے کتے اشارے بدا کریں گا، کیوں بھائی لوگ نفرت دی نگاہ الوے دن کے کوئی نہ، جب میں چکراں کدھا چیتا جاتے ہے سے کدھے والا اشارہ کرے، لوگ شک دی نگاہ الوے کریں، بولو انہی ہے تو کرے اشارے، مولوی صاحب کریں، پیر صاحب کرے، خیر پیران کو اجازت ہو انہوں نے اشارت ہوا کوئی کرے اشارے، لوگ اوے شک دی نگاہ نل ویکھدے نہیں، اور کڑوالے میں تینوں دساں میرا پیارا پیغمبر اشارہ کرے تے رب آسمان دا چند دو ٹوٹے کر دے رہے، ہویا کہ کوئی نہ، بولو ہویا کہ کوئی نہ، اساں تو ساڑے کو سنے ہی نہیں کدی، نکے بال ہوندے نا، نکے بال وہ ضد کریں دیں بابا من کو کھڑامنا لے دے میں انہیں آتے ہیں نال ویندہ بنا بابا اے من گڈی لے دے، اے منو جہاز لے دے، ہاں اے منو فلانی شے لے دے، آخر کار پیو ہی مجبور ہو ویندہ ودا ہاں چال لے لے۔ ساڑھے پیغمبر بھی بچپن گزاریا، آنکھوں نہ سارے سبحانہ تو چپ کر کے بہ گئے، سچیاں گلاں سچیاں گوائیاں، میرے پیارے پیغمبر دا بچپن علم یجد کا یتیمن فآوا، علم یجد کا یتیمن، اے بال دنیا والے کیوں جی آمنہ سوچیں دی نہ ہو سی آج انہ دا پیو بھی جیندہ ہوندہ تا اس نو بھی مکہ دے بازاریں جوان کے کیوں ہے پھرندہ کہ نہ پھرندہ، انگلی نب کے اے بھی اپنے پیو عبداللہ دی کدی کیڑے پاسے ویندہ کدی کیڑے پاسے ویندہ، آج پیو بھی کوئی نہیں،
آخیا آمنہ فکر نہ کر علم یجد کا یتیمن ادھا کون ہے وارث وہ بولو تو صحیح ادھا ملجا تے ماوا کون اس نو پناہ دے من والا کون اور آمنہ اے بچہ معمولی بچہ نہیں اور لوگاں دے بال اے دنیا دے کھڈاوڑیاں دے نال کھیڑ دے نے تیرے پتر دا مقام تے مرتبہ بڑھائے اے دنیا والے کھڈاوڑیاں دے نال نہیں کھیڑے گا میں آسمان دا چند اس واسطے کھڈونا بڑھا دے آسمان دا چند کھڈاونا بنیا کے کوئی نہ بول بول بنیا کے کوئی نہ اسا تا پیغمبر نو اس مقام تے سمجھ دیاں تے اس مرتبے تے سمجھ دیاں جتھے کسے دی عقل اور کسے دا علم بھی نہیں پہنچا پوچھتے سے کھڑے ہو کہ معراج بھی پہلے بیان ہو رہا ہے ویکھ نہیں تا میرے پیغمبر نو سدرۃ المنتہا تے ویکھ کیا ہویا اتھے نوری نوری نہیں مندے نور نہیں مندے پہنے دماغ اچ کے نہیں بولو بشر بشر مندے اور میں کہا کملیا اساں بشر مندیاں تا سید البشر مندیاں بول بشر منیے تا یہ نور مندیاں تا نور علا اچھی اچھی آواز بولو ذرا نور علا نور میرا پیغمبر بشر ہے تا سید البشر تے میرا پیغمبر نور ہے تے نور علا یہ بھی مسئلہ جیڑا پیغمبر نو نور نہ مننے وہ بھی مسلمان ہے بولو تو صحیح چپ کر گئے تھوڑا جا چپ نہیں کیتا یہ مولوی کیا چھوڑیا پر لوگ سمجھایا ہی کوئی نہیں بشر ہے بشر ہے سید البشر ہے میرے پیغمبر دی ذات بشر ہے تے میرے پیارے پیغمبر دی صفت نور ہے بول اے نور کے کوئی نہ میں آکھیا میرا پیغمبر سر تے اتو لے کے پیر دی نکی انگلی تک نور ہی نور ہے ہدایت دا نور ہے بول کے وے میرے پیغمبر دیاں زلفاں ہدایت دا نور کچھ آواز نہ بول ایک دم دسنا ہدایت کس نو آدھنا میں نے پکی روٹی پڑھ کے تے ممبر تے چڑھ بینا تو سوے تو واہ بھئی مولوی تاج پھٹیاں کے کا پھٹے ہی بند دیتے اے پتہ کوئی نہیں مولوی آدھا کیے پیا میرے پیغمبر دیاں زلفاں ہدایت دا نور آنکھو نور ہے کہ کوئی نہ میرے پیغمبر دیاں پلکاں ہدایت دا نور میرے پیغمبر دی داڑھی مبارک اونچی آواز نال بول ذرا ہدایت دا نور اور میرے پیغمبر دا چلنا ہدایت دا نور میرے پیغمبر دا بامنا ہدایت دا نور اور میرے پیغمبر دی خوشی تے غم اے ذرا پشت صحیح ہدایت دا نور دا کے مطلب ہے صرف جھنڈے لا دے انہیں بس کم ہو ویسی اللہ کیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میں پیغمبر نو اسوہ بنایا نمونہ بنایا اسوہ کامل بنایا وہ کم کرنے نے جیڑے میرے پیغمبر دے بول ہدایت دا نور میرے پیغمبر دا ویکھنا ہدایت دا نور میرے پیغمبر دا سننا ہدایت دا نور میرے پیغمبر دیاں شادیاں کرنا ہدایت دا نور میرے پیغمبر نے جڑی وفات اتے کم کیتے او ہن پتہ لگا نے نور کے وے اے اوکھا کم ہے اے اوکھا کم ہے نہ لینا بڑا سوکھا خیر کدے ہو نہ ٹو جائیے چھوڑو بس کتھے پہنچے سدرۃ اونچی آواز بولو سدرۃ نال کون ہے بولو نبی علیہ السلام دی زندگی چ نا دو راتاں بڑیاں اوکھیاں راتاں یعنی بڑی او زبردست راتاں ایک معراج دی رات تے ایک ہجرت دی رات معراج دی رات تے اور پھر اے ویکھو بھئی معراج دی رات بھی میرے پیغمبر دا ایک رفیق بنیا
تے ہجرت دی رات بھی میرے پیغمبر دا ایک اور ہم سفر کیا دیو ہم سفر بنیا، لیکن دعا راتاں دے اندر ہم سفر تے وکھرے وکھرے بنے، لیکن بہت بڑا فرق ہے۔ وہی تو میں دس دیں وہ کی فرق ہے تو نا دساں بھائی پیغمبر دا مقام کے وے تے مرتبہ کے وے۔ ہجرت دی رات نوریاں دا سردار، کیڑا نوریاں دا؟ بول بول اچھی آواز، نوریاں دا کے نا یودا تے ہے اس دا نا کے بولو جبریل، کے بولو اور جبریل کے وے نوریاں دا سید الملائکہ، کے وے سید اللہ کہنے دروازے تے بھیجیا۔ آکھو نبی پاک صلی اللہ علیہ نوریاں دا سردار سدرۃ المنتہا تو تلے آیا تے رب آکھیا جا نوریاں دے سردارا جا اور جا اس دے بوئے تے جیڑا صرف نوریاں دا سردار نہیں بلکہ ساری کائنات دا سردار ہے، فرشیاں دا بھی سردار ہے تے عرشیاں دا بھی سردار، وہ بولو اولین دا بھی سردار ہے تے آخرین دا بھی سردار ہے۔ جیڑا جیڑا بھی کوئی اس کائنات کے اندر رب نے بنایا ہے سارے دا سردار ہے۔ آیا انہاں دے بوئے تے کیڑی رات ہجرت دی رات، بولو کیڑی ہے؟ تے نبی پاک اپنے گھر دے اندر ایک اور ہی چھاپ ہے، ادھر چھاپ لانا چاہنا تھوڑے ذہن تو وہ میں دسے آج کسے نے یہ نا کہ وے تھوڑی جی نوی مسجد بڑھنے پہ ہو جی حسین ابن علی، ماشاءاللہ بھائی حسین بھی ساڑھے تے علی بھی، وہ بولو صحیح حسین ساڑھے علی ساڑھے کہتا رہا کیا بھائی علی کو تقسیم ہویا ہویا تے ابو بکر ادھے تے علی ادھے ساڑھے ان سارے ہی گھر دے اندر نبی علیہ السلام ہیں یہ نکلیں نا تو اپنے بسترے تے نبی علیہ السلام کن سوایا سارے اچھی آواز بولو حضرت علی رضی اللہ تعالی، علی سو جاؤ آرام نہ سہمیں کوئی فکر کرن دی ضرورت نہیں۔ نبی علیہ السلام بوئے جو باہر نکلے علی نو اپنے بستر تے سوایا تے کہندے بوئے تے آئے، بولو بولو کہندے بوئے تے ایتھے فرق ہے ایک ہم سفر بنیا معراج دی رات او جبریل ہم سفر بنیا او آیا میرے پیغمبر دے بوئے تے ہجرت دی رات ابو بکر نبی دے بوئے تے نہیں گیا بلکہ نبی ابو بکر دے بوئے تے آیا ہے۔ بولو ابو بکر دے بوئے تے کون آئی؟ نبوت آ گئی، کیا آ گئی؟ دیکھو نبوت دا مقام آلہ مرتبہ آلہ اور اس تو تلہ صداقت، لیکن نبوت چل کے کہندی کنڈی پہ کھڑ کہندی ہے صدیق اکبر آکھو رضی اللہ تعالی۔ حضرت علی نو نبی علیہ السلام کہا تینو بستر تے سو جا، ہونے سے تھوڑا فرق بھی ہے ساڑھے دو اکھا دے نور ہے، بولو نا ابو بکر اے نور تعالی اے نور ہے، ابو بکر بھی دل دا سرور ہے تے علی بھی دل دا سرور ہے۔ جیڑا ابو بکر نو نہیں مندا اور میرے نزدیک وہ بھی دارہ اسلام تو خارج ہے تے جیڑا علی دی گستاخی کردا ہے وہ بھی ایمان تو خارج ہے۔ الحمدللہ سے تے دو ٹوک گل کر دیاں بھائی، کوئی من سن نہیں آندی، چونکہ چنانچے تے اگر تے مگر سن نہیں آندی، ساڑھے واسطے سارے جی احترام ہیں، اسا سارے نہیں قدر کر دیں الحمدللہ۔ آج چھوڑ کے جاؤ علی نو کے مل گیا بستر رسول آکھو صلی اللہ سبحان اللہ سبحان اللہ، جس بستر دے نال میرے پیغمبر دا وجود لگ گیا۔ میں تو حالے اپنے پیغمبر دے اس دے نال گل بھی نہیں کر رہا، حالے تے میں آسے پاسے ودا
او بستر علی نو ملیا، میرا پیغمبر دا بستر۔ رب دی تقسیم دیکھو یار، یہ سب رب دی تقسیم ہے۔ علی تینو رسول دا بستر مبارک سن دے پہ ہو، علی بڑی قسمت والا، بڑے مقدر والا، اور علی تینو بستر مبارک ہوئے تے ابو بکر تینو بستر والا مبارک ہوئے۔ ساڑھے کو سنتے سے ہی آکے جیڑا بستر تے ستا او بھی برحق، تے جیڑا بستر آلے دے نال گیا او بھی بول برحق ہے کہ کوئی نہ؟ یہ جی علی نو نہیں مندے۔ کون علی نو نہیں مندہ؟ اساں علی نو شیر خدا مندے ہیں۔ بولو چی آواز دینا، جیڑے مندے ہو ہاتھ کھڑا کرو۔ اساں علی نو مولا مندے ہیں، اچھی آواز لکھو، ہاتھ کھڑے کرو تے ذرا۔ مولا علی آج کل تھوڑا جی اساں میں نا انہاں گلنا تو تھوڑا جی پرا پرا ہو کے نکل دیں باروں بار۔ کیا ضرورت انہوں باروں بار نکلن دی؟ کیوں نبی علیہ السلام نہیں فرمایا من کنتم مولا ہو فہذا علی مولا ہو؟ علی مولا، علی مولا، مندیاں مولا، لیکن یاد رکھی مولا دا مانا مشکل کشا نہیں، مولا دا مانا دوست ہے۔ تیرا میرا دوست ادا علی دوست، مشکل کشا علی نو نہیں مندے، مشکل کشا اپنے خدا نو مندے۔ کیوں بھائی ہے گل اس طرح کے تیری سدھی گل کرو یار۔ مشکل کشا او ہوندا جدے تے مشکل بولو تے جیڑے دے تے مشکلاں آمن او مشکل کشا۔ مشکل کشا او ذات ہے جدے تے کدی کوئی مشکل او مشکل کشائیاں کریندا۔ خیر نہیں چھوڑو، علی شیر خدا ہے، علی شوہر بطول ہے۔ بولو بولو چی آواز نہ، فاطمہ دے شوہر گھر والے، علی فاتح در خیبر ہے۔ کیوں بھائی خیبر دا قلعہ فتح ہویا کہ کوئی نہ ہویا؟ بولو مندے ہو کہ کوئی نہیں مندے؟ الحمدللہ مندے ہیں۔ فاتح در خیبر علی حیدر کرار شیر ببر علی میرے پیارے پیغمبر دا صحابی ہے، علی قرآن دا حافظ ہے، علی اور ابو بکر تے عمر دے دور دا چیف جسٹس ہے۔ کیوں بھائی چیف جسٹس سمسون تا سمسون میں قاضی القضاء کس نو آتا؟ فیصلے کون کریں دے ہیں؟ بولو حضرت علی دے فیصلے تا مان لے یار۔ علی نے کہن دے ہاتھ تے بیعت کی تھی، ابو بکر دے ہاتھ تے بیعت کی تھی کہ کوئی نہ؟ علی شیر خدا ہے۔ دسنا یہ چاہنا جیڑا بستر تے ستا او بھی برحق تے جیڑا بستر آلے دے نال گیا او بھی۔ ایک اور گل کر دیں ہم، نبی علیہ السلام فرمایا علی اے امانتہ پیاں نہیں، اے فلانے مکے والے دی امانت ہے، اے فلانے دی، اے فلانے دی، اے مکے والے دی امانتاں واپس کر کے تے فضل لے تو بھی ساڑھے پیچھے ہجرت۔ مکے والے دی امانتاں کہدے سپرد ہو گئیاں؟ حضرت علی دے سپرد ہو گئیاں۔ ذرا سنیا ہے مکے والے دی امانتاں علی خوش قسمت ہے، تیری امانت ہے، تیری دیانت ہے، میرے پیارے پیغمبر نے اعتماد کیتا، تو معتمد علیہ میرے پیغمبر دا، لیکن دوجی اکھ نال ویکھ اوے مکے والیاں دی امانتاں علی نو مل گئیاں تے رب دی امانت ابو بکر نو مل گئی۔ اللہ کیا ابو بکر ہے میری امانت تو لے جا۔ میں آکھیا دو میں اکھاں، بولو بولو دو اکھاں یک چشمے گل نہیں، کانا نہیں بڑھنا دین دے معاملے کہ نہیں بڑھنا، ایک اکھ نال نہیں دو اکھاں نال ویکھ تینو ابو بکر اپنے مقام تے نظر آسی، علی اپنے مقام تے نظر آسی۔ ایک اور گل کرنا
معراج دی رات نوریاں دا سردار آیا تے جیڑے ویلے سینہ دھو کے علم و عرفان سینے دے اندر پا کے تے سینہ بند کر کے تو ہن حضرت علی کیا آکھیا حضرت جبریل کیا آکھیا حضرت اے براق حاضر ہے کہ بے بولو براق کا دن او جڑی جنت جو سواری حضرت جبریل نال لے کے آئے یہ اے سواری سوار ہو جاؤ سواری موجود ہے میں آکھیا معراج دی رات جبریل آکھیا اے سواری حاضر پہنچے ہو کئی پہنچے تھے کئی نہیں بھی پہنچے کئی پہنچے ہیں سرکاراں کوئی نہیں جبریل آکھیا اے سواری حاضر معراج دی رات دے اندر تے جڑے ویلے ہجرت دی رات آئی ابو بکر کے آکھیا ابو بکر نہیں آکھیا اے سواری حاضر ابو بکر آکھیا میرے موٹے حاضر بول موٹے حاضر کیتے کہ کوئی نہ میرا پیغمبر صدیق تے چڑھیا کہ کوئی نہ اگر کوئی شرم و حیا کسی دے اندر ہوئے کوئی عقل اور دانش اس دے ذہن دے اندر ہوئے دماغ دے اندر ہوئے تے سمجھ لے یار اور ایک اور گل کراں تانوں میرا پیغمبر جیڑی سواری تے سوار ہویا آج بڑا عجب موضوع چلیا میں تے حالے پیغمبر دی گل ہی نہ کردا پیا میں تو آسے پاسے وگا جس سواری تے نبی علیہ السلام گدے تے بھی سواری کی تھی خچر تے بھی سواری اونٹنی تے بھی سواری گھوڑے تے بھی سواری سب دا عقیدہ جس گدے تے سوار ہوئے گدا سارے گدیاں دا بولو جس خچر تے سوار ہوئے خچر سارے خچراں دا ناس کردا میرے تے نبی اور میرا پیغمبر تے او وے جڑا احد تے چڑھ جاوے سبحان اللہ خدا دی قسم ہے تو سمجھے سن کے صرف وہابی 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 لوگ اج پروپیگنڈے کیتے نہیں اور جی میں سردار دی گل ہوئی پہ سکھ دی گل کرتے پے وہ کہ سکھ آ کے دکان بنائی کہ شہر چ ون کے سکھ اس چنگی چلائی دکان ایماندار آئی ساڑھے یار گھٹ نائی تو لیندہ گھٹ نائی نہ پیندہ دھوکھا فریب ملاوٹ اللہ نہیں کریندا ہر بندہ کدھر پیا اور میں سردار دے کول سکھ کول ویلا پیا سامان لے بڑا تو کدھر پیا تو ہی سکھ تے مسلمان ساری دیہڑے دکان تے بیٹھ کے مکھیاں مرے بھائی مصیبت پہ گی سکھ تا کہ مشکل پیدا کر چھو وہ سارے دکاندار تے مارکیٹاں لے رل کے نا مولوی صاحب کو گئے لوگ ویندے اس ویلے جڑے سر تے آپ ہوے نا اس دن مولوی نو سنا پہلے مولویاں جو مرضی آدے رہو ہن مولوی کم آسی مولوی صاحب کو خدا دنا ہے کوئی کلام کرو یہ کرو کلام آ دیو تو سب کوئی کلام کرو کوئی تعویذ دیو کوئی چھو منہ کرو اس سکھ کو ساری جان چھٹیا ہوں تو لہندا ساڑھے کو تو آندا ہی کوئی نہیں گاہک سارے گاہک سردار کو مولی آکھیا کلام شلام دی ضرورت نہیں ایک میں تانوں گل کرے نا پروپیگنڈا کر گل بات تو تھانی آ گئی میں شروع کی تھی انہوں نے کہا پروپیگنڈا کی کرا اس آکھیا پورے شہر جنہیں ڈھول والا جڑا نا وہ پھرا دیو تے وہ آکھے چوک چوک کھلو کے سکھ وہابی ہو گیا سنتے پہ ہو سکھ کے ہو گیا بس اور کچھ کرن دی ضرورت نہیں وہ تو جناب جتھے تندور ہے جتھے کوئی دکان ہے جتھے وہ یار کدھر سکھ کو نہ منجے وہ وہابی تھی گیا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ وہابی اودے کو نہیں لینا سودا وہابی جو ہو ہن کتھے سکھ تے کتھے وہابی کوئی جوڑ ہے من دسو تو صحیح اور جویں آ تیری کتھے گٹا تے کتھے بھربٹا کوئی جوڑ ہے وہ انج پروپیگنڈا آیا جو پیچھے وہ سردار سارا دہاڑ مکھیاں مارے سردار وہابی تساں بھی ساڈے کول تائے نہیں آندے ادے نہ منجائے اے کون ہے نو اے وہابی نے
میرا پیغمبر جس تے سواری کر دے وے او سواری ساری سواریاں دی کے وے او سردار ہے تے مینوں مڑا کھن دے جس ابو بکر تے سواری کی تھی میرے پیارے پیغمبر نے او نبیاں تو بعد ساری انسانیت دا سردار ہے وہ سردار ہے یہ غلط آکھاں تے میرے کول پوچھ ساری انسانیت دا سردار لیکن نبیاں تو پیچھے ابو بکر دا کوئی جوڑ والا نہیں ابو بکر دا پہلا نمبر ابو بکر دا بولو کیوں بھائی ہجرت دی رات تے معراج دی رات دعا راتاں میں جڑے دو ہم سفر ہیں نا نبی علیہ السلام دے انہاں نال آپ دی گفتگو ہوئی گلاں باتاں ہوئیاں کہ کوئی نہ بولو ہوئیاں معراج دی رات گئن تے گلاں کردے گئن سدرۃ المنتہا تک تے ہجرت دی رات میرے پیغمبر اپنے ہم سفر ابو بکر نال بھی گلاں اتھے بھی گلاں کیتیاں راہ تے بھی گلاں کیتیاں تے غارے سور دے وچ بہ کے بھی گلاں ہن تو میں سمجھاونا یہ گل چاہندا معراج دی رات ہی گلاں ہوئیاں لیکن رب معراج والی رات جبریل نال جڑیاں گلاں ہوئیاں رب قرآن نہیں بنایا سن دے پے ہو کوئی ہاں ہوں تو کرو میں پتہ لگے سمجھ دے پے ہو معراج دی رات دے اندر میرے پیغمبر نے جڑیاں گلاں جبریل نال کیتیاں رب نے قرآن نہ بنایا تے جڑیاں گلاں ہجرت دی رات دے اندر میرے نبی نے ابو بکر نال کیتیاں رب نے انہوں قرآن بنا چھوڑیا قرآن پڑھ کے ویکھ یہ قرآن تے ایمان ہوئے یہ اس قرآن نو سچا مندہ ہے تو وقت قرآن پڑھ کے ویکھ میرا پیغمبر اپنے ہم سفر نو کے آکھدا پیا خیر اے معراج دی رات ہے سدرۃ المنتہا تے آؤ یار گل لمبی ہو گئی سدرۃ المنتہا پہلے چھوڑ دو ساری چیزاں امامت دا مسئلہ بیان ہویا کہ بیت المقدس کے اندر امام کون بنے اور بولو تو صحیح تھکے بیٹھے ہو بس چکنا بیت المقدس کے اندر مصلی خالی چلو ایک اور ذہنی آگے وہ بھی کر چھوڑا عجب ربط ہے دوئے راتاں دا مصلی بیت المقدس وچ بھی خالی تے مصلی ایک موقع تے مسجد نبوی وچ بھی کیوں بھائی گل سمجھانی پئی نہیں بیت المقدس کے اندر مصلی خالی جبریل آئے ہاتھ نپیا فرمایا حضرت اے مصلی تھوڑے واسطے خالی ہے آ جاؤ اس تے کھلو کے امامت کروا آپ کیا بن گئے امام الانبیاء سارے نبیاں دے ایک کیڑی رات تے بولو معراج دی رات دے اندر اور ایک موقع آیا نبی علیہ السلام دے آخری دن آخری بس دنیا تو چل چلاؤ دا ویلا آپ وضو فرمائندے بے ہوشی آویندی وضو فرمائندے بے ہوشی آویندی وضو کردے بے ہوشی آویندی ارادہ ہے کہ مسجد وچ ونج کے نماز یہ بھی میرے پیغمبر دی سیرت لے نماز کتھے پڑھنی اے بڑیاں اوکھیاں گلاں شان بیان کرنا کوئی اوکھا نہیں ولادت بیان کرنا میلاد بیان کرنا بچپن بیان کرنا لڑکپن بیان کرنا یہ بہت سوکھا تے نبی دی سیرت جو تے عمل کرنا بڑا آج ساڑھے اتنے جو آئے بیٹھے ہیں ماشاءاللہ اسا ذرا اپنے میں اپنے گریبان ہی ذرا بیکھاں تو اپنے گریبان ہی بیکھو بھائی کتنیاں نمازاں پڑھتے ہیں کیوں بھائی ہے غور کرنے لی گل کے کوئی نہ غور کرو نا راتی سون ویلے ویکھو میں فجر تو لے کے ہن تے کتنیاں نمازاں پڑھیاں میرے وچوں کتنے بندے جڑے قرآن پڑھ سکتے ہیں یہ بھی تو سیرت ہے کہ نہیں اتھے جناب کوئی مسجداں بے آباد ہیں ہاں اور جتھے دوئے جگہ جتھے کھیل تماشا ہوئے وہ سارے دے سارے کے ہیں آباد ہیں مسجد نبی اندر مصلی خالی پیا نبی علیہ السلام حجرہ عائشہ دے اندر آکھو رضی اللہ تعالی بے ہوشی آندی
لوگ انتظار کر رہے ہیں، ہنے نکل دیں، ہنے نکل دیں، ہنے نکل دیں. بلال بار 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 دروازے تے ویندا، نماز دی اطلاع کردا. نبی علیہ السلام ہوش جاندے، او صلی حل صلی الناس، لوگ نماز پڑھ لئی. وہ دن حضرت کیویں پڑھ سکدے، تہاڈا انتظار پیا ہوندا. کہندا انتظار پیا ہوندا. بیت المقدس دے وچ بھی میرے پیغمبر دا انتظار ہے تے مسجد نبی وچ میرے پیغمبر دا کہدی جرت ہے مصلی تے کھلوے. ہن ویکھیا نا نبی علیہ السلام، میں مسجد وچ وج کے نماز نہ پڑھا سکدا، بیت المقدس وچ ہی مصلی تے کھلوتے آپ. اتھے ہن نبی علیہ السلام کی کیتا؟ آپ نے فرمایا ملو ابا بکر، ملو ابا بکر، جاؤ اور جا کے ابو بکر نو آکھو میرے مصلی تے کھلو کے لوگاں نو نماز پڑھائے. امام بڑھایا کہ کوئی نہ بڑھایا؟ بولو بڑھایا کہ کوئی نہ بڑھایا؟ مصلی اتھے بھی خالی ہے تے میرے پیغمبر نے پر کیتا، مصلی اتھے بھی خالی ہے تے ابو بکر نے پر کیتا. او شخصیت سدرۃ المنتہا تے پہنچی. آخری گلاں سنو. سدرۃ المنتہا تے پہنچے، ہم سفر پہنچے نال. کون آئی؟ جبریل. تے جبریل جے سدرۃ المنتہا تے پہنچیا نا، بریک لگ گئی، ٹھہر گیا. قدم اتنے نہیں چاہ سکتا، پر نہیں ہلا سکتا. پرواز بن کے جبریل دی کتھے ختم ہوئی؟ سدرۃ نبی علیہ السلام فرمایا جبریل اگاں. جبریل آکھیا حضرت اگاں دا من پتا، میرا آخری سٹاپ ہی ہوئے، اس تو اتے دا من پتا. ہن اتے دا تواڈے رب نو پتا، اتے کیڑا جہان ہے، اتے کیڑا لا مکان ہے، مینوں کوئی نہیں پتا. اتھے بن کے جبریل رک گیا. کیا کھو؟ ایک اور پنجابی چاہ دین، جبریل گیا تا صحیح لیکن نبی دے نال توڑ نہ گیا. بولو توڑو تے ہجرت والا ہم سفر. بولو ہن تساں بولنا. سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ، پتہ ہے کہ جملہ دھیان جبریل بھی گیا تے ابو بکر بھی گیا، دونوں گئے. جبریل توڑ نہ گیا، جبریل توڑ راہ چھوڑ گیا پیغمبر علیہ السلام. شاہ جی وقت اپنے ذوق نال گل کرتے ہیں. آدھین جبریل گیا تے توڑ نہ گیا تے ابو بکر انج توڑ گیا کہ اج تائیں کوئی ابو بکر نو نبی تو تروڑ نہ سکیا. آج بھی ابو بکر نال ہے کہ کوئی نہ؟ اور بولو سچ تا بولو، ابو بکر نال ہے کہ کوئی نہ؟ کمیں توڑ گیا؟ اور نبی علیہ السلام فرمایا ابو بکر تو اتھے بھی میرے نال ہیں تے حوض کوثر تے بھی میرے نال. یہ جگہ رفیق تے بکھا، کوئی ہم سفر تے بکھا، کوئی یار تے بکھا، کوئی دوست تے بکھا، کوئی جگری یار جگری جس نو آدھے نو فلانا میرا کیوے، وہ جو کل بندہ بنجن ویلے شکدہ نہیں. اے رات دے 12 بجے 2 بجے اس نو پتا میرا جگری یار ہے، میری کڑ نہیں لگن دے منی اس نو. اور خدا دی قسم ہے میرا پیغمبر بھی ابو بکر دے گھر ادھی رات گیا، ادھی رات گیا. اے جگری یار پہلے انتظار پہ کریں دا، پہلے سدرۃ المنتہا تے پہنچے. جبریل رک گیا. جبریل نوریاں دا، بول نوریاں دا تے نال کون ہے؟ بشریت دا. اور سمجھ تو بشریت نو توہین سمجھدا کہ بے ادبی ہے نبی نو بشر آکھنا. خدا دی قسم ہے نبی دا کمال ہے. جبریل دا کیڑا کمال ہے آسمانہ تے ونجنا؟ بول. میرے یار دوست میرے کئی مسلک والے بیٹھے حسین، جبریل دا کوئی کمال نہیں، کوئی کمال نہیں. ایک لمحے دے اندر جبریل سدرہ تو زمین تے آوے، زمین تو اتے ٹر جاوے، اور رب اس کی بناوٹ ہی جی بنائی ہے.
بولو تو صحیح، اس دا وجود رب انتے بنایا لطیف وجود، ان جاندہ ہن جاویندا واپس۔ کمال تا میرے پیغمبر دا نا، اے ٹھوس جسم ہے، پہ کرے محسوس ہے، ٹھوس جسم ہے، تے تینوں میں دساں جبریل پیچھے رہ گیا تے میرا پیغمبر اتھے جا پہنچیا جتھے کدی جبریل دا خیال بھی نہیں گیا تے جتھے موسیٰ دا علم بھی نہیں گیا۔ ساڈا پیغمبر اتھے جا پہنچیا، اس ٹھوس وجود نال گیا ہی، اگر نور ہو کے بہندا تا کوئی کمال، بولو بولو اچھی آواز نال، یہ پیغمبر دا جسم نور ہوندا، اے نور ہوندا، کیڑا کمال آئی؟ کمال میرے پیغمبر دے وے اس ٹھوس جسم دے نال، اس بشریت دے نال، او سارے نو کراس کر کے تے سب تو اچا ہو گیا۔ آنکھو صلی اللہ، او پتہ نہیں علامہ اقبال ایک شعر ہے رحمت اللہ علیہ، سبق ملا ہے معراج مصطفیٰ سے مجھے، یہ تو اقبال بھی بھابی آنکھو، یہ تو سارے دے بس اور کوئی نہیں، یہ بچ اولی ودن مول وہابی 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 وہابی، کی تماشا یا دنیا چند تے پہنچ دی پئی ہے، مریخ تے پہنچ دی پئی ہے، پتہ نہیں کتھے کتھے چلی گئی دنیا، اساں اتھائیں ودی۔ خدا دا خوف کرو، قرآن دے قریب آؤ، نبی دی سنت دے قریب آؤ، یہ کامیابی چاندے ہوتا۔ سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے، کب سے جبریل کی خواہش ہے بشر ہو جائے۔ جبریل نوری ہے نوری، جبریل ویکھیا اے میرے تو بھی بد گیا، میرے تو بھی اچھا ہو گیا۔ جبریل آکھیا کاش میں بھی بشر ہوندا، کاش میں بھی بشر ہویاں تو اتے بن جا۔ اللہ آکھیا اے میں اپنے پیغمبر دی قسمت بنائی ہے، اے مقدر انہاں دا کہ اللہ نے سب تو اچھا کیتا۔ کیوں بھائی؟ 7 زمینہ بھی تلے، بولو، 7 آسمان بھی، چند بھی، سورج بھی، ستارے بھی، پہاڑ بھی، سمندر بھی، فرشی بھی، انبیاء بھی، اولیاء بھی، من پتہ اے جو کچھ میں آدھا رہا ہوں اتھے کھلو کے تساں وتی ہو آکھنا، آکھنا تساں وتی نہیں ہے۔ اے مولوی اتو اتو آدھا پہ وچو نائی آدھا پہ آکھنا تساں آکھنا ہی ہے، مننی نہیں تساں میری گل۔ سوادی تا تقریر بڑی کیتی سا، نبی دی شان بھی انجے کریں دینا، یہ لوگاں نو پٹو پاون واسطے یہ وچوں نہیں مندے وچوں۔ یہ خدا دی قسم ہے سینہ پاڑ کے ویکھنا ساڈا، اللہ دی قسم ہے ساڈے جسم دے خون دے ایک ایک قطرے وچوں محبت مصطفیٰ دی آواز آئے انشاءاللہ۔ خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، اور میرے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے، تو میں گواہ بنا کے آکھدا پیا، اگر میرے دل دے اندر ایک بال دے برابر بھی، یا میرے علماء کرام دے دل دے اندر ایک بال دے برابر بھی نبی دی گستاخی یا نبی دے بے ادبی دا خیال آ جاوے، مولا مینو اس گویائی اور زبان دی کوئی ضرورت نہیں، سنو گونگا کر دے مولا، میں تیرے کو دعا کر گونگا کر دے۔ اگر نبی دا ذکر نہ کریے، نبی دی محبت دا اظہار نہ کریے، نبی دے عشق دے اندر لبریز ہو کے گلہ نہ کریے، سنو اس دل دی ضرورت نہیں۔ اے دل دھڑکدا ہے تو میرے پیارے پیغمبر دے ذکر دے نال تے میرے اللہ دے ذکر دے نال دھڑکدا ہے۔ تینوں کہہ آکھیا وے نہیں مندے نہیں مندے نہیں مندے، یہ چھاپ ختم کر اپنے دماغ تو، چھاپ لا، یہ صراط مستقیم تے آم نہیں، کہانیاں چھوڑ، قصے چھوڑ، افسانے چھوڑ، ناول چھوڑ، اے کچیاں تے پکیاں روٹیاں چھوڑ، اے مولویاں دے کول تے کٹورے چھوڑ، اے بے سند روایات چھوڑ، اے جنہاں دا کوئی سر پیر نہیں ہے چھوڑ دے، رب دے قرآن دی طرف آ، میرے پیغمبر دے سچے فرمان دی طرف آ۔ میں تینوں گواہ بنا کے آکھنا، اے 2 چیزاں تینوں جنت دے بوئے دے اتے لے کے جا۔
تینوں کہہ آکھیا بھائی اے نہیں مندے تے نہیں مندے، یہ الگ بات تیرے کرتوتاں نوں نہ من، بولو نا، اے کیوں نہیں آدھے میں بدعات نوں نہ مندے، اے شرک نوں نہ مندے، انہاں رسماں تے رواجاں نوں اے تے نہ مندے، باقی اللہ تے اللہ دے رسول دے کلام نوں۔ بہرحال گلاں کافی ہو گئیاں تے چونکہ بھائی صاحب تشریف لے آن آئی وہ آ نہیں سکے، مینوں حکم ہویا میں اپنے ٹوٹے بھجے جڑے الفاظ ہیں کوشش کیتی ہے، میں کوشش کیتی ہے، باقی ہدایت کہنے کول ہے، مقلب القلوب کون ہے، دلاں نو پھیرن والا کون ہے، تیرے تے میرے دل کہندے ہاتھ دے اندر ہیں، اللہ دے ہاتھ دے اندر ہے، اللہ چاہے تے انج موڑ دے وے، اللہ چاہے تا یہ تیرے دل دا برتن سدھا، گلاس سدھا، دل والا برتن سدھا تے تھوڑی جی بھی بارش تے می آ جاوے نا تو اس گلاس تے برتن وچ کڑیاں پوندیاں کہ نہیں پوندیاں، بارش آندی ہے کہ نہیں آندی، تے جے میں گلاس الٹا کر کے رکھ دیواں تے سارا مہینہ بھی می لتھا راوے تا گلاس وچ کوئی قطرہ۔ او میرے بھائیو اے قرآن دی بارش ہے، میرے پیغمبر دی سنت دی بارش ہے، والسماء ذات الرجع والارض ذات الصدع، جی میں اے زمینہ ہوں دیاں بارش نوں اپنے سینے دے اندر سبو لیندیاں، اے ہاتھ جوڑ کے آکھنا جتھوں بھی قرآن یا میرے پیغمبر دی سنت دا کو سچا فرمان ملے اس دل والی زمین نو کھول دیتا کر، پھر ویکھیں گے انشاءاللہ تیرے دل نو اللہ منور کیویں فرماندا، اللہ پاک روشن کیویں کردا ہے۔ انہاں پروپیگنڈا کی طرف بالکل دھیان نہیں دیونا تو، اے کے آکھدا پیا، او کے آکھدا پیا، فلانا کی آکھدا پیا، کوئی ضرورت نہیں، علماء کرام کو لایا کر، کوئی شک ہے، کوئی شبہ ہے، کوئی سوال ہے، آ کے پیش کر لیا کر، انشاءاللہ اگر تنو قرآن وچوں اس دا حل مل جاوے، میرے پیغمبر دے فرمان وچوں اس اشکال نو حل کر دیتا جاوے تو تیرے میرے واسطے پھر ضروری ہے کہ اس گل دے اتے ایمان لے آنا، یہ نہ دیکھو کہنے والا کون ہے، کیا نام ہے، میرا پیغمبر اتھے پہنچیا تے 14 طبق تلے رہ گئے، جویں بیت المقدس دے اندر رب انہاں دے سر دے اتے امام الانبیاء دا تاج سجایا، اتھے بلا کے رب نے 14 طبق دی سرداری دا تاج بھی سجا دیتا۔ اللہ دعا ہے اللہ کو اللہ پاک عمل دی توفیق عطا۔ بیٹھو بھائی بیٹھو، او بھائیو او بیٹھ جاؤ یار، ایک منٹ بیٹھ جاؤ، ایک منٹ۔ اچھا بڑی خوشی ہوئی یار، یقین کرو کدی کدی کو ایسے جلسے پروگرام اس قسم دے جدوں ہوندے نا تے بڑی خوشی ہوندی ہے۔ سب تو پہلی خوشی تے ہے کہ اللہ پاک نے مسجد واسطے جا مل گئی، اللہ دا گھر بنامن واسطے، جس نے دتی اللہ پاک اس دا دیونا عطیہ قبول فرما لے۔ اور قرآن دے اندر آیا نا عورتاں نے آکھیا یہ سوانیاں، یا رسول اللہ قرآن ہر جا سوانیاں ذکر ہے، سوانیاں ذکر ہے، سوانیاں اب مردہ ذکر ہے، سوری مردہ، یا ایھا الذین آمنو یا ایھا الذین آمنو یا ایھا الذین آمنو، اللہ ایک جا اکٹھے ذکر کر چھوڑے، ان المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات سارے دا ذکر کیتا، سوانیاں دے مردہ سوانی ایک جاتے اللہ کیا وَمَنْ يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ من ذکر او انسا وہو مومن، سوانی ہوئے تے باویں مرد ہوئے، جی اعمال چنگے عمل چنگا عمل اس اچھا کیتا تو اللہ پاک اس نو پاکیزہ زندگی عطا فرمیسی، اللہ پاک اس دا اجر عطا فرمیسی اس نو۔ اور دیکھو کہ اس زمین دا عطیہ کرنے والی بھی کون ہیں؟ عورت، ملک محمد شیر صاحب دی ہمشیرہ، اور جی میں انہاں زمین دیتی ہے تے جی میں تو پریشر آیا ہے جی، پریشلائز گروپ بھی ہوندے نا، آج کل پریشلائز گروپوں دا بڑا زور ہے، اتو لے کے تلے تائیں، ہاں پچھوں پش کرن والے لوگ ہوندے، پش کرن نا، ایک ہی کیتا ہی کن دیتی زمین، اے وہابڑی اے فلانے، لیکن اس خاتون تے یقین کرو رشک آندا ہے، دعاواں اس واسطے کہ اس نے ایک بہت بڑا عمل کیتا، بہت بڑا عمل، اور انشاءاللہ اس کو زندگی دے اندر بھی اور اس دنیا تو جان تو بعد بھی قیامت تک
جیڑے ویلے تا اس نمازی اس مسجد وچ نماز پڑھتے رہسن انشاءاللہ اس نو برابر اس دا ثواب یہ کیویں ہو سکدا؟ نبی علیہ السلام فرمایا من بنا للہ مسجد بن اللہ لہ بیتا فی الجنہ. ایک تو انہاں واسطے اللہ پاک انہاں دا عطیہ قبول فرمائے، منظور فرمائے، اللہ انہاں دا اخلاص قبول فرمائے. پھر بعض شیر صاحب واسطے جو فوت ہو گیا ہے انہاں واسطے بھی دعا ہے، اللہ پاک انہاں دی مغفرت فرمائے، بخشش فرمائے. اور بعض لوگ اللہ انہوں نے ہمت دیتی ہوندی اور یہ دین واسطے ہوندی، دین واسطے. اور میں ضرور سامنے میں بیٹھے محترم اللہ باغ جویا صاحب، اللہ بخش جویا صاحب بیٹھے، انہوں نے بڑی ہمت وکھائی، استقامت وکھائی. ہاں اور جی میں آتے ہیں نا بھائی یہ ہوندہ زد، بعض بندہ زد تے آ ویندا یہ مسجد اسی مسجد بڑھیں گے، یہ تو وقت مقابلہ بازی کہ جناب اس طریقے نال دین دی آواز نو، حق دی آواز نو دبا دیتا جاوے. بہرحال انہوں نے یہ نہیں کہ کوئی مطلب مقابلے دے حد دے اندر، انہوں نے بھی اخلاص دے نال اللہ دی رضا دے نال ایک مسجد بندی پئی ہے، اس دے مقابلے دے اندر کوئی اور مسجد بناون دی ضرورت. یہ دعا کرو اللہ پاک ساڈے ساریاں دے ذہناں نوں انجے بنا دے جے اساں بدلساں تے کوئی تبدیلی آسی. سمجھ آندی پئی نہیں؟ تبدیلی تا آندی نہیں پئی 3 سال ہوندے پے، انج نہیں آندی پئی جو اساں نہ بدلے حالے تائیں. جے تساں بدل جاؤ تو انشاءاللہ اللہ اتے بھی تبدیلی لے آوے. اساں نہیں بدلے تبدیلی آ گئی. تو بہرحال ان سارے واسطے دعا ہے، ساڑی اس بہن واسطے بھی دعا ہے. اللہ پاک انہاں دی اس عطیے نو، اللہ پاک انہاں دے اس دیونے نو قبول اور منظور فرما لے. تو ہاڑے واسطے ہی بڑی دعا ہے کہ تساں اج اس مسجد دے واسطے بہت بڑی ایک اپیل تے درخواست ہے تساں درخواست نہ کیتی وہ تساں ایدو تے بڑا انہاں نال حصہ لیا. اور آئندہ واسطے بھی جڑے حضرات صاحب سربت ہیں وہ بھی اس مسجد دی تعمیر واسطے بڑھ چڑھ کے حصہ لے. اللہ کو دعا ہے اللہ پاک سب دا دیونا قبول فرمائے اور سب دا بیٹھنا قبول فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آلہ وصحبہ اجمعین. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہم انت السلام ومنک السلام تبارکت یا ذا الجلال والاکرام. ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. بیماراں واسطے دعا کرو اللہ تمام بیماراں نو شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے. جتنے بھی صاحب ایمان حضرات و خواتین دنیا تو چلے گئے سب واسطے دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے، بخشش فرمائے، اللہ انہاں دی غلطیاں کوتاہیاں تو درگزر فرما دے. جڑے حضرات اج اس پروگرام دے اندر شریک ہوئے شرکاء اور جڑے منتظمین ہیں، معاونین ہیں، متعلقین ہیں، اللہ پاک سب دی حاضری نو، سب دی محنت نو قبول اور منظور فرما لے. اللہ دنیا دے اندر آخرت دے اندر ساڑی کامیابی دا ذریعہ بنا دے. جو کچھ سنیا اساں علماء کرام کو لوں میرے کو لوں اللہ پاک اس دے اتے سنو عمل دی توفیق عطا فرما. اللہ سنو ضد تو تعصب تو بچائے، اللہ پاک سنو ذاتیات تو بچائے، اللہ پاک سنو اپنے ذاتی اختلافات تو بچائے. اللہ پاک سب نو اخلاص عطا فرمائے، پیار اور محبت دے نال رحمن دی توفیق عطا فرمائے، ہر کسی دا ادب اور احترام کرن دی توفیق عطا فرمائے. اللہ پاک سنو اسے اسلام دے اتے زندہ رکھے اور اسے ایمان دے اتے ساڑی موت آ جائے اور اساں کلمہ شہادت پڑھ دے ہویاں اس دنیا تو چلے جائیے. اللہ قبر دے عذاب تو محفوظ فرمائے، حشر دی تنگیاں تو محفوظ فرمائے. اللہ قیامت والے دن اپنے پیارے پیغمبر دی شفاعت نصیب فرمائے. جامع کوثر انہاں دے ہتھوں اللہ پاک نصیب فرمائے، صحابہ دی رفاقت نصیب فرمائے. یا اللہ اپنی رحمت والا سلوک فرما. یا اللہ کسی آزمائش اور ابتلا دے اندر سنو مبتلا نہ فرمانا. ہر قسم دی بیماریاں جویں اج کرونا بیماری ہے اللہ پاک اس تو بھی سنو محفوظ فرمائے. اور جڑے متعدی امراض ہیں اللہ پاک انہاں تو بھی محفوظ فرمائے. اللہ اپنی امان اور حفاظت دے اندر رکھے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم.
وصلی اللہ علی رسولہ محمد وآلہ واصحابہ اجمعین آمین.